بسم اللہ الرحمن الرحیم۔ اب بلا تاخیر آپ سے ہم کلام ہونے کے لیے تشریف لا رہے ہیں ہماری جماعت کے ابھرتے ہوئے مایہ ناز اور عظیم خطیب محترم جناب فضیلت الشیخ مولانا حافظ عبداللہ سلفی صاحب، آپ سے ہم کلام ہوتے ہیں۔ حافظ عبداللہ سلفی صاحب۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ شیطان کھڑا ہے ایک پاسے، ایمان صحابہ نال کھڑے۔ شیطان کھڑا ہے ایک پاسے، ایمان صحابہ نال کھڑے۔ ہر عقل مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑے۔ تے کہیں نشہ کر کے لکھی ہے، وہ کہیں پیسے گھن کے لکھی ہے۔ تاریخ دے برکے پاڑ کے سٹ قرآن صحابہ نال کھڑے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں، بھائیوں، جو آیت پاک تساں احباب دے سامنے میں تلاوت کرن دی سعادت حاصل کی تھی، اللہ رب العالمین نے اس آیت پاک دے اندر دو چیزاں بیان فرمائیاں نے۔ توجہ میری طرف رہنی چاہیے، مختصر جا وقت اور بڑی قیمتی بات سمجھانا چاہوں۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، البتہ تحقیق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ ہر فرد و بشر واسطے آپ دی سیرت بہترین نمونہ ہے۔ میری طرف توجہ کرنا، پہلی یہ بات بیان ہوئی کہ آپ دی سیرت دا تذکرہ ہویا، دوسری بات کہ وہ سیرت تواڈے میرے واسطے نمونہ بن کے آئی۔ یہ سیرت کیڑی چیز ہوندی ہے؟ اکثر طور تے تسی سنتے ہو گے سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس، سیرت النبی جلسہ، سیرت النبی پروگرام، سیرت النبی درس قرآن، اکثر طور تے سنتے ہو۔ سیرت کنوں کہندے نے؟ سیرت میری طرف توجہ کرو، سیرت کسی چیز دی اصلی حالت اور کیفیت نو کہندے نے۔ جس طرح کہ سیدنا موسیٰ علیہ السلام فرعون اور جادوگراں دے سامنے کھڑے ہوئے سن، انہوں نے رسیاں سٹیاں، اللہ پاک نے فرمایا پیارے موسیٰ تسی آسا اور ڈنڈا سٹو۔ سیدنا موسیٰ علیہ السلام نے وہ اپنا آسا اور ڈنڈا پھینکیا، جو ہی پھینکیا وہ ڈنڈا اور آسا بہت بڑا سپ اور اژدہا بن گیا۔ سیدنا موسیٰ علیہ السلام پریشان ہوئے، اللہ پاک نے حکم ارشاد فرمایا اے پیارے موسیٰ پریشان نہیں ہونا، اے پیارے موسیٰ خوف نہیں کھانا، لا تخاف، پریشان نہیں ہونا، بلکہ تسی اس ڈنڈے نو، اس آسا جڑا سٹیا سی، جڑا اس وقت اژدہا بنیا ہویا ہے، سپ بنیا ہویا ہے، تسی اینو ہاتھ لگاؤ، تسی اینو پکڑو، سانو عیدھا سیرتھا الاولی، اسی اینو ایدی پہلی سیرت تے لوٹا دیاں گے۔ کی مطلب اے جڑا تواڈے سامنے اژدہا ہے نا، ڈنڈا جڑا پہلے ڈنڈا سی ہن اژدہا اور سپ بنیا ہویا ہے، تسی جو ہی اینو ہاتھ لگاؤ گے اسی اینو ایدی پہلی سیرت تے لوٹا دیاں گے، یعنی دوبارہ اے آسا اور ڈنڈا بن جائے گا۔ بات اے سمجھ آئی کہ کسے سیرت کسے چیز دی اصلی حالت اور اصلی کیفیت نو اس دی سیرت کہندے نے۔ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا مطلب ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دی ہر حالت اور ہر کیفیت آپ صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک ہے، اور وہی سیرت تواڈے میرے واسطے اسوہ حسنہ اور بہترین نمونہ ہے۔ محترم سامعین کرام، اس مختصر جے وقت دے اندر
پوری سیرت بیان کرنا ایک زندگی بھی پوری لگ جائے تے پھر بھی حق ادا نہیں ہو سکتا، لیکن مختصر جے وقت دے اندر ایک حدیث پاک بخاری شریف دی کتاب الوحی حدیث نمبر 7 تساں احباب دے سامنے پیش کرنی ہے۔ اگر تواڈی توجہ میری طرف ہوئی انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دا، آپ صلی اللہ علیہ وسلم دا تعارف پاک تواڈے ذہن اور تواڈے قلوب دے اندر انشاءاللہ بیٹھ جائے گا۔ توجہ ہے میری طرف؟ پہلی نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک بخاری شریف دے اندر موجود ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے کچھ بادشاہوں دی طرف خطوط لکھوائے۔ ایک خط نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے روم دے بادشاہ ہیرقل دی طرف لکھوایا، اور ایک خط آپ نے اپنے پیارے صحابی سیدنا دہیہ کلبی رضی اللہ تعالی عنہ دے حوالے کیتا۔ او دہیہ کلبی جبریل امین جدوں انسانی شکل دے اندر زمین تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرنا ہوندے سن، دہیہ کلبی دی شکل اختیار کر کے ہوندے سن۔ اس دہیہ کلبی رضی اللہ تعالی عنہ نو نبی پاک نے خط لکھوا کے آپ نے دیتا، روم دے بادشاہ دے دربار پہنچا۔ جو ہی یہ خط روم دے بادشاہ دے دربار پہنچا، روم دے بادشاہ نو دسیا گیا مکے دے اندر ایک نبی نے نبوت دا اعلان کیتا ہے، رسالت دا اعلان کیتا ہے، ہن ہجرت کر کے مدینے آ گیا ہے۔ اس نبی نے تانوں اپنی نبوت اور رسالت تسلیم کرن دی دعوت دا خط لکھیا ہے۔ وہ کہنے لگا اس نبی دی سیرت اور اس نبی دا تعارف جاننا چاہیے، پتہ ہونا چاہیے اس نبی دی سیرت کی ہے۔ میری طرف توجہ کرنا، انہیں اپنے فوجی بھیجے ایک منڈی دے اندر، جاؤ مکے دے کچھ لوگ لب کے لے آؤ جتھے اس نبی نے زندگی دے 53 سال گزارے نے، او دا بچپن، او دی جوانی، او دا بڑھاپا، او دا کاروبار، او دی خوشی، او دی غمی، سارا کچھ مکے وچوں پتہ چلے گا۔ جتھے زندگی دے 53 سال گزرے ہون اتھوں تعارف پتہ چلے گا۔ مکے دے کچھ لوگ لے آؤ، منڈی وچ گئے، آواز لگائی، سردار ابو سفیان ہلے تک مسلمان نہیں ہویا، اے دی قیادت دے اندر مکے تو اس منڈی دے اندر کچھ قافلہ گیا ہویا ہے، انہاں نوں لے آئے بادشاہ دے دربار دے اندر۔ سردار ابو سفیان نے ہلے کلمہ نہیں پڑھیا، بحالت کفر، سوال کرن والا کافر ہے، جواب دین والا اس وقت دے اندر کافر ہے، اور سوال نبی پاک دی سیرت پاک دے بارے ہو رہے ہیں۔ توجہ میری طرف کرنا، مختصر جے وقت دے اندر قیمتی باتاں اور قیمتی خلاصہ تساں احباب دے سامنے پیش کرن دا انشاءاللہ ارادہ رکھنا، اللہ پاک مدد فرمان گے۔ پہلا سوال کیتا سردار ابو سفیان دے کول اس ہرقل بادشاہ نے، کیف فیکم نسبہ، تواڈے نزدیک اس پیغمبر دا خاندان کیسا ہے؟ سردار ابو سفیان نے جواب دیتا، ہوا فینا ذو نسب، ساڈے نزدیک او بہترین اور اعلیٰ اور اچے خاندان دے، اس دھرتی دے اوتے محمد صلی اللہ علیہ وسلم دا خاندان بڑا اعلیٰ خاندان ہے۔ دوسرا سوال یہ ہے اس خاندان وچ کوئی نبی تے نہیں گزریا؟ سردار ابو سفیان نے جواب دیتا نہیں، کوئی بھی نبی نہیں گزریا۔ تیسرا سوال یہ ہے اس خاندان دے اندر کوئی بادشاہ تے نہیں گزریا؟ سردار ابو سفیان نے جواب دیتا نہیں، اس زمانے وچ کوئی اس خاندان وچ بادشاہ نہیں گزریا۔ اچھا میرا چوتھا سوال یہ ہے، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد، سارے درود پاک پڑھو، سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لے دیا سینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، سب حرف محمد دے عظمت دے مینارے نے، سب حرف محمد دے عظمت دے مینارے نے، اس نام دے اندر پر کیف نظارے نے، سن نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لے دیا سینہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے، منہ میٹھا
میٹھا کر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دے بارے اے ہرقل بادشاہ چوتھا سوال کرن لگا۔ اچھا سردار ابو سفیان مینوں چوتھے سوال دا جواب دے، جڑے اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ نے، جڑے اس پیغمبر دی بات منن والے لوگ نے، ام شرفا کیا اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ، اس پیغمبر تے ایمان لیان والے لوگ غریب نے یا امیر نے، تکڑے نے یا ماڑے نے؟ سردار ابو سفیان جواب دین لگا اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ غریب لوگ نے، اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ بڑے لوگ نے دولت دے حوالے نال۔ لوگوں میرے نبی دے یار دولت دے حوالے نال تے ماڑے سن، لیکن دل دے بڑے تکڑے سن، ایمان دے بڑے مضبوط سن۔ اللہ دے پاک پیغمبر دے یار تساں واقعہ سنے ہوئے گا، میں بخاری شریف دی ایک حدیث پاک سنانا چاہوں، کتنے امیر دل سن میرے نبی دے یاراں دے۔ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن اعلان فرمایا، او میرے یارو، او میرے صحابہ کرام دی جماعت جہاد تے جانا ہے، مال دی ضرورت ہے، پیسے دی ضرورت ہے، لے کے آؤ مال، پیسے جمع کرواؤ۔ نبی پاک دے یار اپنی اپنی استطاعت دے مطابق مال لے کے آئے نے، دولت لے کے آئے نے، پیسہ لے کے آئے نے، گھر دا سامان لے کے آئے نے۔ اللہ دے پیغمبر دے کی یارے اپنے گھر دے اندر گیا، پورے گھر دی تلاشی لئیے، گھر وچوں ایک کھجور بھی نہیں ملی جڑی اللہ دے راستے تے قربان کر دوے، جڑی جہاد تے قربان کر دوے، کوئی چیز نہیں ملی۔ نبی پاک دے سامنے آ کے عذر پیش نہیں کیتا، لو سیدھا ایک یہودی دے باغ دے اندر گئے، سارا دن مزدوری کردا رہے، مزدوری کر کے جنیاں کھجوراں ملیاں نے جھولی اچ پا کے آمنہ دے لال دے سامنے آ گیا۔ نبی پاک نے فرمایا لیٹ کیوں آئے، دیر نال کیوں آئے؟ اللہ دے محبوب پیغمبر تساں مال دا اعلان کیتا، جہاد واسطے پیسیاں دا مطالبہ کیتا، دولت دا مطالبہ کیتا، میں غریب انسان ہوں، میرے کو دولت نہیں، پیسہ نہیں۔ اللہ دے پیغمبر اپنے پورے گھر دی تلاشی لئیے، کوئی بھی چیز نہیں سی ہے، لیکن دل اندر ایک شوق سی، دل اندر ایک جذبہ سی، دل دے اندر ایک تڑپ موجود سی۔ وہ ایک کہنے والے ہو نبی دے یاراں نے تے پیسے دی خاطر کلمہ پڑھیا سی، کدی اس حدیث تے بھی غور کر لو، ایک روپیہ بھی گھر دے اندر نہیں، سارا دن یہودی دے باغ وچ مزدوری کرتا رہے اس خاطر تاکہ اسلام دے اتوں اپنی دولت قربان کر دے۔ یہ 4 سوال ہو گئے۔ پنجواں سوال یہ ہے ایزیدون ام ینقصون؟ اس پیغمبر دے یاراں دی تعداد وچ اضافہ ہو رہا ہے یا کمی ہو رہی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے سوال ہے، اس پیغمبر دی دعوت تو بعد لوگاں دی تعداد وچ اضافہ ہو رہا ہے یا کمی ہو رہی ہے؟ سردار ابو سفیان جواب دین لگا یزیدون، روزانہ دی بنیاد تے تعداد وچ اضافہ ہو رہا ہے۔ آخر اضافہ کیوں ہو رہا سی لوگوں؟ آخر تعداد ود کیوں نہیں سی لوگوں؟ اللہ پاک نے قرآن وچ وجہ بیان فرمائی ہے۔ اللہ فرماتا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ اے میرے محبوب پیغمبر، اے جڑے تواڈے حول، تواڈے قریب، تواڈے یاراں تے جانثاراں تے وفاداراں دی تعداد وچ اضافہ ہو رہا ہے، صحابہ کرام دی تعداد ود رہی ہے، او دی وجہ اے کہ تسی اخلاق دے بڑے اعلی ہو، تواڈا دل بڑا نرم ہے۔ ایتھوں مسئلہ سمجھانا چاہنا وا، مسجداں دے اندر نمازیاں دی تعداد اضافہ اخلاق دے نال ہوندا ہے، مسجداں دے اندر رونقاں اخلاق دے نال لگدیاں نے۔
یہ 5 باتاں ہو گئیاں. 6واں سوال کرن لگا ہرقل بادشاہ سردار ابو سفیان دے کول. اچھا اس بات دا جواب دے حل یرتد احد منہم. اس پیغمبر دا کلمہ پڑھن تو بعد اس نبی دا صحابی بنن تو بعد اس پیغمبر دے ہاتھ دے اوتے بیعت کرن تو بعد کیا اس پیغمبر دا صحابی بھی انہوں کوئی چھوڑ بھی گئے یا نہیں, کوئی پھر بھی گئے یا نہیں. سوال کرن والا کافر ہے. میرے جملے تے غور کریں جے, ساری تقریر نمی سمجھو, یہ کوئی جملہ سمجھ جاؤ کافی ہے. سوال کرن والا کافر ہے, جواب دین والا اس وقت کافر ہے. کفر دی عدالت عظمت تو قربان جمع سردار ابو سفیان تیری عظمت تو کفر دی عدالت دے اندر نبی دے یاراں دے ایمان دی گواہی دے کے جھنڈا لگا دیتا ہے. آج دے کافراں تک بھی پیغام پہنچا دو. سردار ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا. سوال ہو رہے ہیں اس پیغمبر دا کوئی صحابی اسلام تو پھر بھی گیا یا نہیں. نبی پاک دے یار اللہ دے پیغمبر دے صحابہ وچوں کوئی اسلام قبول کرن تو بعد اسلام نو چھوڑ گیا ہوئے. سردار ابو سفیان کہن لگا بڑے دکھ برداشت کرن تو بعد, بڑیاں تکلیفاں برداشت, تپتے انگاریاں تے لیٹنا برداشت کر لیندے نے, گرم تیل دے کڑاواں وچ ڈگنا برداشت کر لیندے نے, پر اج تک کسے موڑ تے اس پیغمبر دے کسے بھی صحابی نے اس نبی نو چھوڑیا نہیں ہے. اپنے بچیاں دیاں قربانیاں دے دیندے نے, اپنی اولاد دیاں قربانیاں دے دیندے نے, اپنے مال دیاں قربانیاں دے دیندے نے, حتیٰ کہ اپنی جان دا نذرانہ پیش کر دیندے نے. لیکن کدی بھی اس پیغمبر دے نال کسے بھی موڑ تے بے وفائی نہیں کیتی. ایک کون کہہ رہے ہیں اس وقت کافر یہ بات کر رہا ہے. میں پیغام دینا چاہنا ہوں نبی دے یار او یار نے, کافر بھی جنہاں دے ایمان دی گواہی دیندے سن, کافر بھی جنہاں دی استقامت دیاں گواہیاں دیندے سن. اور ایتھے ایک جملہ دسنا چاہنا ہوں, جس وقت ہرقل بادشاہ نے اے بات سنی نا, کہنے لگا سردار ابو سفیان اگر اس پیغمبر دا کوئی یار انہوں چھوڑ کے نہیں گیا تے پھر سن لے وہ پیغمبر سچا نبی ہے, سچا رسول ہے. اتھو کیڑی بات سمجھ آئی؟ نبی پاک دے یاراں دا ایمان تے پختہ رہنا, نبی پاک دے یاراں دے ایمان دی گواہی, نبی پاک دی نبوت اور رسالت دی گواہی ہے, آپ دی سچائی دی گواہی ہے. اور نبی پاک دے یاراں دے ایمان دے اتے شک, نبی پاک دی نبوت اور رسالت تے شک ہے. اور سنو میں بات کرنا چاہنا, صحابہ دے ایمان تے پہرے داری, صحابہ کرام دی عزت دی پہرے داری, نبی پاک دی نبوت دی پہرے داری ہے, آپ دی رسالت دی پہرے داری ہے. اور صحابہ دے ایمان تے ڈاکہ, صحابہ دے ایمان تے شک, نبی پاک دی نبوت تے شک ہے, آپ دی رسالت تے شک ہے. اسی صحابہ کرام دے ایمان نو اس طرح تسلیم کر دیا جس طرح نبی پاک دی نبوت اور رسالت تے سچے ہون تے یقین ہے. سانو صحابہ کرام دے ایمان تے پختہ ہون تے یقین ہے. جس طرح آپ دی نبوت اور رسالت تے یقین اور پکے, اس طرح ہر صحابی نبی جنتی ہون تے بھی پکے اور یقین ہے. الحمدللہ. کتنے سوال ہو گئے؟ 6 سوال ہو گئے. 7واں سوال سردار ابو سفیان کولوں کرن لگا ہرقل بادشاہ, اچھا اے دس اس پیغمبر نو زندگی دے کسے موڑ تے جھوٹ بولدے بھی ویکھیا جے کہ نہیں؟ میں الحمدللہ اپنے ٹائم دا پابند ہونا, میں کدی بھی 1 منٹ نہیں لے گیا. ٹینشن نہیں لینی, انشاءاللہ جو ٹائم ملے اس تے انشاءاللہ پختہ بات مکمل ہوئے نہ ہوئے بات ختم کر دینی. میری طرف توجہ. 7واں سوال ہے اس پیغمبر نو زندگی دے کسے موڑ تے جھوٹ بولدے ویکھے کہ نہیں؟ سردار ابو سفیان ایتھے سوچن تو بعد کہنے لگا نہیں, کدی بھی زندگی دے کسے بھی موڑ تے اس پیغمبر نو میں جھوٹ بولدے نہیں ویکھیا, کدی بھی نہیں ویکھیا. کوئی ایک دن تے ایسا ہونا چاہیے جس دن دے اندر اسی یقین دئیے کہ آج ایسا کوئی جھوٹ بول. قاری صاحب پوری مارکیٹ ہی جھوٹ سے چل رہی ہے, اساں کلے سچ بول کے کی کران گے؟ اسی برباد ہی تاں ہو گئے ہاں, اے فتنے ہی تاں آ گئے نے
پریشانیاں تا آ گئی نے. نبی پاک نے فرمایا الصدق ینجی والکذب یہلک. سچ دے اندر نجات ہے, بیماریاں تو نجات, پریشانیاں تو نجات, دکھاں تو نجات, ٹینشناں تو نجات, نقصان تو نجات. والکذب یہلک, جھوٹ بولنے والا ہلاک ہوئے گا, برباد ہوئے گا, تباہ ہوئے گا, کچھ نہیں رہے گا جھوٹ بولنے والے دا. کتنے سوال ہو گئے؟ 7. 8واں سوال ہے کیا کدی اس پیغمبر دے نال اس پیغمبر نو کدی وعدہ خلافی کردے ہوئی ویکھیا کہ نہیں؟ سردار ابو سفیان کہنے لگا نہیں اج تک کدی وعدہ خلافی نہیں ہوئی. اچھا 9واں سوال یہ ہے مینوں یہ جواب دے کیا کدی کسے موڑ دے تہاڈی جنگ بھی ہوئی آپس وچ کہ نہیں؟ انہیں کہ جنگ ہوئی ہے ڈول دی طرح ہوندی ہے, کدی اسی جت گئے کدی وہ جت گئے. اے احد و بدر دا تذکرہ ہے, پہلے ہو چکی سی احد و بدر. میری طرف توجہ کرنا. 10واں اور آخری سوال ماذا یامرکم, اے سردار ابو سفیان اس بات دا جواب دے او پیغمبر تانوں کیڑی چیز دا حکم دے؟ اس پیغمبر دیاں حدیثاں سنا, اس پیغمبر دے فرمان سنا. اے سوال کرنے والا کافر لوگو سامنے جے کول سوال ہو رہے ہو اس وقت دے اندر کافر ہے تے سوال ہو رہے نبی دیاں حدیثاں سنا. شرمایا نہیں, آپ دیاں کئی حدیثاں ایکو جگہ تے کھلو کے سنا دیتیاں نے. اے مسلمان ہے, انہوں ڈانس کرن لگیاں شرم نہیں ہوندی, انہوں گانے یاد کرن لگیاں شرم نہیں ہوندی, انہوں جھوٹ بولن لگیاں شرم نہیں ہوندی. انہوں کہو یار اذان دے کہندے مینوں شرم ہوندی ہے, اس جوان نوں کہو مذاق کرتے کوئی شرم نہیں ہوندی. انہوں کہو یار نبی دی حدیث سنا شرم ہوندی ہے. ایک کافر نبی دیاں حدیثاں سنا رہے ہیں, اج مسلمان نوں آپ دیاں حدیثاں نہیں ہوندیاں. آخری بات تے بڑی قیمتی بات, یہ حدیثاں یاد نہیں کر سکے میں تواڈے سامنے حدیثاں پیش کرنا کو یاد کر رہے ہیں. جے ساڈے پیغمبر سانوں کیڑی چیز دا حکم دے گئے نے, اللہ دے پیغمبر دی دعوت کی دعوت سی ذرا غور کرنا اس بات ہے. سردار ابو سفیان کہنے لگا یقول عبد اللہ, او پیغمبر کہندے کلے اللہ دی عبادت کرنی ہے, ولا تشریکو بھی شیئا, اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا. واترکو ما یقول آباؤکم, جڑی چیز دا تانوں تواڈے باپ دادا حکم دین اونوں چھوڑ دینا اللہ تے او دے رسول دے خلاف. پیو آکھے پتر کوٹھی بنائی تے موڈی ہاندی کر کے رکھی نہیں, باپ دادے دی اس بات نو نہیں مننا. پیو آکھے پتر گڈی لیاندی ہے کالی ٹاکی تے جتی تے لتر بنیا نہیں, نقصان تو کیویں بچے گا؟ باپ دادے دی اس بات نو نہیں مننا بلکہ عقیدہ سنانا ہے. اللہم لا مانیا لما آتیتا ولا موتیا لما مناتا ولا ینفع ذا الجد منک الجد. نفع نقصان دا مالک کون ہے؟ سارے بولو. آپ دی سیرت صرف رون روان دا نام نہیں, اللہ دی توحید دے اعلان دا نام ہے. نبی پاک دی سیرت پاک وہ سارے دا مشکل کشا کون ہے؟ کلا حاجت روا کون ہے؟ کلا داتا و دستگیر کون ہے؟ کلا غوث العظم کون ہے؟ حمد و حیات دا مالک کون ہے؟ اچھا جی اس چیز دا پیغمبر حکم دینا ہے وَيَأْمُرُنَا بِالصَّلَاةِ, او پیغمبر نماز دا حکم دینا ہے. وَالصِّدْقِ, او پیغمبر سچائی دا حکم دینا ہے. وَالْعَفَافَ, او پیغمبر پرہیزگاری دا حکم دینا ہے. وَالصِّلَةِ, او پیغمبر صلہ رحمی دا حکم دینا ہے. او پیغمبر پتھر مارن والے انو دعاواں دینا سکھاوے, ہمسایاں نو تنگ نہیں کرنا, ویرانا رشتے نہیں توڑنے, ماں باپ نو دھکے نہیں مارنے. اے نبی پاک دی تعلیم ہے. اوے رحمت دیاں سدائیں دیوے, رحمت دیاں سدائیں دیوے, پتھر زمانہ مارے سونا ول بھی دعائیں دیوے, سونا ول بھی دعائیں دیوے, تے اندے رتبے نہ کوئی تولے, اوے اندے رتبے نہ کوئی تولے. اندی کیڑا ریس کرے جندے لباں تے رب بولے, تے سوہنا سوہنا من مونا ہے. اوے ساڈے آقا مدنی جیاں نہ کوئی آیا نہ آنا ہے.
ہرقل بادشاہ نے سوال کیتے، سردار ابو سفیان نے جواب دیتے۔ ہرقل بادشاہ کہنے لگا سردار ابو سفیان اگر تو انہاں گلاں وچ سچا ہے تے پھر سن لے، جس تخت تے اج میں بیٹھا ہویا جتھے اج میری بادشاہی ہے، ایک وقت آن والا ہے اس پیغمبر دی اس تخت بادشاہی ہوئے گی، اس جگہ تے بھی انہاں دی حکمرانی ہوئے گی۔ پھر سنو، جنہاں صحابہ دے پیراں وچ پاؤن نوں جتیاں نہیں سن ہوندیاں، جنہاں صحابہ کرام دے کپڑیاں دے اوتے کئی ٹاکیاں لگیاں ہوندیاں سن، انہاں اس وقت دی سپر پاور قوت روم نو گرایا اور اس جگہ تے بھی اسلام دا جھنڈا لہرایا۔ کیوں؟ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، جو میں نبی پاک دیاں صفات تواڈے سامنے رکھیاں نے، جڑا انہاں چیزاں تے عمل کر لوے اللہ پاک کدی بھی کسے موڑ تے دی کنڈ نہیں لگن دیندا، اللہ انہوں کدی بھی کسے بھی امتحان وچ فیل نہیں ہون دیندا، اللہ دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما دیندا ہے۔ اللہ پاک کول دعا ہے جو کوئی سنائے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک شیخ یامین صاحب انتظامیہ دی محبت پیار خلوص قبول و منظور فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم۔